تاسو خبر درکو د پېښور ضلعی انتظامیہ کورونا کیسونو کې تیزی راتلو وروسته مختلف علاقوں کې سمارٹ لاک ڈاؤن لگولو فیصله کړی ده. چې سمارٹ لاک ڈاؤن به حیدرآباد یونیورسٹی جمرود روڈ او کینٹ علاقه کې لگولی شي. تاسو خبرو پېښور ضلعی انتظامیہ کورونا کیسونو کې تیزی راتلو وروسته مختلف علاقوں کې د سمارٹ لاک ڈاؤن لگولو فیصله کړی. تفصیل معلومو د خپل همکار سید شبیر شاہ نه. جی شبیر شاہ، تفصیلات نو خبر کې. بالکل نور، کیو خوا اوورال اگر مونگ دا مکمل حیوات خبروں کو نو کہ کرونا کیسوں کے بے انتہا اضافہ را روانہ را اور عمدہ کا شان اس پہ خبر اگر ٹاپ سٹیز کراؤ چچر تا کرونا کیسز کے بے انتہا اضافہ را روانہ را بلکہ صحت محکمہ لفوا چی کم رپورٹ سازی آئے گی ہم پہ خبر دے وقت پر ٹاپ باندے دے اور ضلعی انتظامیہ دا کیسوں زیادت والے لگو جی چی دے اہم فیصلہ کرے را اور یو ضلعی بیا مائکرو سمارٹ لاک ڈاؤن پہ خبر مختلف علاقوں کے لگا ولو فیصلہ شویدہ بس خبر حکم نو دیکھے حیات آباد یونیورسٹی روڈ جمرود روڈ عمدہ کشان کینٹ ایریا او قیوم سٹیڈیم خواہشہ چکم علاقے بھی اگر زیونوں کی دا سمارٹ لاک ڈاؤن لگا ولو شویدہ دے اگر زر اگزیکٹ تفصیلات آسو نظر کم نو دیکھے دا فیس سیون کی یو سیکٹر دے داگا کی یو دو سٹریٹس دے سٹریٹ نمبر سیون سٹریٹ نمبر الیون دلتا سمارٹ لاک ڈاؤن لگا ولو شویدہ عمدہ کشان حیات آباد فیس فور کے چکم دے سیکٹر این فور آئے کے چی دے دو سٹریٹس دے التا لگا ولو فیصلہ شویدہ عمدہ کشان یونیورسٹی روڈ یونیورسٹی ٹاؤن خبر ہو عمدہ کشان یونیورسٹی ٹاؤن کے سرکولر لین پارک روڈ اور جمروت روڈ دا دریوان روڈ چی دی دا مکمل توگا باندے دا انٹری اور آؤٹ چی دے آبن کرشوے دا اندکا چانا یا تباد انڈسٹریل سٹریٹ سالا چی کم ایریا دا وزیر ڈن کے نال نیشنل فائف پولی فائن التا اگر علاقہ دی سیل کردے دے اندکا چان بیاد پہ خور چی کم کینٹ ایریا دا التا گلبرگ روڈ سٹیڈیم روڈ اور قیوم سپورٹس کمپلیکس دیز دے کے باقاعدہ توگا باندے سمارٹ لاک ڈاؤن لگولو فیصلہ شوے دا نو دا دے دا چکم علاقی دی نور دی علاقوں کے دی علاقوں نا باقاعدہ توگا باندے دا کیسز دیات والے را روانو اور زکر دیادا اہم فیصلہ شوے دا اور دی حوالی سرزا تاو سو دامو ہے چھ دی علاقوں کے تنور اور میڈیکل سٹورز پر شمول چھ دے چکم خوراکس کا اکسیزون دی داخیش ٹاپس پر اوپن وی باقی نور کاروباری سرگرمیان لے نور سرگرمیان لے بدی علاقوں کی نشی کے دے نو دا مہمہ اور اہم فیصلہ راگر لے بلکہ یو اہم خبر داؤن دے چھ محکمہ صحت لکھوا چھ دے دا کرونا چکم رپورٹس پر آتلو دا غدن درے مروز دا چھ اگر رپورٹس ہم آگیل اخوانا راجی لیکن بہرحال دا کیسز پر دی علاقوں نے کافی کیسز پر گرن تعداد کے راروانو چاہیل وجہ نن دا مہمہ فیصلہ شوید جی صحیح دیرے مننا سید شبیر شاہ تفصیلات لپارا سید شبیر شاہ خبرولو دا پیخبر ضلعی انتظامیہ کرونا کیسوں کی تیزی راتلو ورستو مختلف علاقوں کے دا سمارٹ لاک ڈاؤن لگولو فیصلہ کرے